دو جملے مربوط مظلوم دی غربت پڑھ کے میں یوین پڑھدا الذی غسلو دمو او حسین جنو حسن ملے اپنے بدن دا خون وَقَفَنُهُ رِمَالِ کربلا کوئی جیڑا غریب ہو ایک کفن کپڑے دا مل رہے حسین نو کفن کربلا دی رے اجرو کفل اللہ اے کمیٹی حسین جو بھائی کوئی گم بھالے کوئی دوڑے آنسو کفل فرمائے سارا ساولے جملے عزادار سن دین رو پون دین لیکن یہ آج دا ویلا اکبر کو آئی بیٹھے مہمان مرائی بیٹھے ڈبے دی گیٹ نہ لوٹے کربلا دا غریب حسین کون رہی جڑا مدد نو آوی آدھیاں تے بہنا دا چھیکڑی سلام کر رہا حالت کیڑیے ٹرے نگر کمر زکی ہوئیے ہوٹھ زخمیاں آبرو کٹے ہوئے ایک ہاتھ کمر دے ایک ہاتھ ذل جنا دیوار اکبر دا زخمی بابا ٹرے جو بہنا دا چھیکڑی سلام کر رہا خیمہ تو پہلے جدا بھیڑا دے خیمہ تو پہلے جدا مقتل جو گزرے نڈٹھیاں پترہ تے بیراوان دیا لاش آئے کوئی وسطہ ویلا یاد غریب اپنے دکھاں دی پہلی مجلس آپ ٹر دے لاشاں دے آدھے جو کھڑے علماء دو مثالہ بیان کریں میرے استاد محترم ملک صاحب کی بلا فرمینے ہوندے مقتل دے باہر انج کھڑے جویں کوئی سردار اجڑے شہر دے باہر اجرکم اللہ مقتل دے باہر غریب انج کھڑے جویں کوئی سردار اجڑے شہر دے باہر کھڑ دے وقت ٹر دے لاشاں دیا دے جلماء فرمینے انج ودے ٹر دے آئے جویں حاجی مناج قربانیاں دے درمیان لیکن جدا حاجی مناج ٹر دے جانوراں دیا قربانیاں ہوں دیا جدا حسین ودے ٹر دے آن کدھوں اکبر کدھوں اصغر کدھیں قاسم کدھیں عباس کدھیں جان کدھیں حبیب آئے وسطہ ویلا یاد لاشاں دی یاد کھڑ کے غریب اپنی غربت دی پہلی مجلس آپ پڑھیے لاشاں دوئے کے کھڑا دے یابتال صفا ویا فرسان الحجا او میریا سونیا سا سوارا او میریا سونیا سندو مالی اولادی کو فلا تجیبون میں بلینا جواب کیوں دے میں ایک دفعہ بلاوا کئی دفعہ لبے گا دے آج کئیاں مٹھیاں نیندرہ سم گئے میں وہ مدینے آلہ حسین اجرو کمال اللہ دادا رہونا لے لے کے کھڑے سنے دین اینا بریر اینا زہیر اینا حبیب کن گیا میرا زہیر کن گیا میرا حبیب کن گیا میرا اکبر کن گیا میرا عباس جدا کوئی جواب نہیں آیا فرمینے میں جاندہ تسی ہوتے ٹر گئے ہو جدے گئے ہو واپس نہیں ولدے اور رل کے چپشتے آئے اکبر دا بابا توڑے کوئی جیڑے غریب ہوئے لاشانوں تا کوئی نہیں سدینا کیڑی غربت آئیے جنازے انودا بلینے زخمی ہو کوئی مرہم کر رہے پیاسے ہو کوئی پانی پلاوے کلے رہ گئے ہو کوئی گھوڑے تے سوار کراوے غریب آدھے نہ مدد نہ پانی نہ مرہم کیوں بلینے ہو اکبر دا بابا
قوموا ایھا الکرام شریف ہو جاگو علی دیا دھیا دے پردے میں اللہ دا مہمان میں اللہ وجنے خیام جلو ڈبے وجنی جیڑیاں خیمے بیٹھیا رو بہو وڈیا پر جاگو علی دیا دیا دے پردے بجاؤ کھا گئی آئی بھیڑ دی چادر دی اجرکم اللہ اجرکم اللہ سوائے غم حسین دے کوئی غم ہن ڈر دے بھیڑا دے خیمیاں دے باہر جڑا جملہ میں پڑھ گیا آدھے کھڑے میریاں تسیاں بھیڑا میری اللہ راسن بھیڑا بھیراد اچھے گری سلام دروازے دے اندر لگی آئیے آدھی جلدی نہ کر میں نو ایج بیا لگ دے میرا نا نہیں آج بیا ڈر دے میری ماں زہرا میرا بابا علی میرا بھرا حسان میں پنجا جو ہکا نشانی لئی ودیام جلدی نہ کر غریب خیمے آئے نیرے جنیرے تلوارہ جانے گھر چند سال دی ہوئے ایک نفسیاتی جملہ دا میں آدھا قدا تجربہ کر رہے گھر جاویں زخم نہ ہوئے پٹی بننے جوان پتر نہ پوچھے دھی جھولی بہرا سی داڑھی چوم کے پوچھ سی بابا تینو کون مرے دے رہے بابا تیرا ہاتھ زخمی کیوں ہے جدا حسین خیمے آئے نیزے اجنے دے بابے دے گل جبائی بھاگیا دیا تینو کون مرے دے او تیرے چھڑا والا کوئی نہ اجرکم اللہ سوائے غم حسین اتنا روایات ہی مل دے بس حوصلہ کرو دو جملے پھر دو ہیں اتنا روایات ہی مل دے بھیڑا دے خیمے دھیاں دے خیمے جڑے خیمے غریب ویندے دھی نالے کدی بابے دا چہرہ وے دیئے کدی بابے دا ہاتھ چھم دیئے جدا میرے آقا نے وسیعتاں شروع کی دیا نا آلیہ پتھرہ تے ٹرن دی تیاری کر آلیہ تے شام ونجڑے تے بازارہ تے دربارے تے دسنے بھاگی نہیں نمازی ہاں وقت سید سجاد نو جگہ اتنا مل دے جدا بابے دے خیمے جدا بابے نو خیمے چاندہ ڈٹھے نا ایو کو جا دین پھوپی اممہ میں نو سہارا دیو میرا عزت آلہ بابا پھر آندے تبرکات امامت سپرد کیتے سجاد تے شام وجڑے میری سکینہ دی پارت میری دھیاں دی پارت میری بھیڑا دی پارت یہ دوسری کوشش تھے پھر غریب کی دی دھیاں دے بھیڑا دا پردہ بچاون دی دی فاطمہ دی پیشانی نال ایک پٹی بندھی ہے پوچھے میری آقا زادی بابا پٹی بندے ہوتے روندے ہو وجہ کیا ہے فرمینے مکھنا جوڑ کے بند لے سر دی پٹی مضبوط بند لے ایڈی مضبوط بند لے شمر دے نیزے نالی نہ لہیبے مرد نو دوڑنا پوے ہوندی دستار جھڑ دیئے کہ مستور نو دوڑنا پوے ہوندی سر دی چادر میں اللہ دا مہمان آندی پئیے شام غریباں شمر لہاونی نیزے نال چادر ان جدہ ساریاں وسیعتاں سنیاں نا اتھے پھر ایک نفسیاتی جملہ دا تاکہ سائی بھی کٹ لیتے متوجہ ہی ہو آئیں تے دو وین میں کئی دفعہ ڈٹھے جڑا بندہ حج تے جا رہے ہوئے زیارات تے جا رہے ہوئے تے جدی چند سال دی دھی ہوئے نا آئیں ایئرپورٹ دے آخری انتظار حالج بہنے تائیں کندھے نال لائی ودے ہوندے بار بار وسیعتاں میری دھی میرے بعد روئے نہیں
میری بہناں دا خیال رکھیا ہے جلے گھارے چند پردے دار ہوئے پوری برادری نو آ کے ویندے تے پردے داراں نو مطمئن کر کے ویندے پریشان نہ ہوئے آئے میں 35-40 دن دے توڑے انتظام کر کے جا رہا جدہ حسین ٹرے نا تے آکھے میں وجنے تے ولنا کوئی نہیں اتھے ایک جملہ ہے جنہ جگر چرے دے اس نے میری آقا زادی پوچھے ہائے حسین تو جو وینے اسا کہیں دے حوالے اتھے کربلا دا غریب رو کے آدھے تسا اللہ اجرکم اللہ اجرکم اللہ میرے قبلہ سعادت الدارین نے لکھے اور ہر صاحب مکہ لکھے قریب آجا کرے اللہ حافظکم و محامیکم تسا اللہ دے حوالے وہ میری دھیاں دے بہنا میرا آخری سلام ہون پوچھے دھی ہائے بابا میں بھول دیا یا استسلمت للموت انج لگ دے جی میں موت دی تیاری ہائے اللہ جانے دھی نو کی میں جواب دیتے کربلا دے غریب سینے نہ اللہ کے کھڑیا دیں ہائے بچڑا آپ دا سا کیفا لا یستسلم للموت من لا ناصر لہو ولا معین ہائے بچڑا جیندہ کوئی نہ رہ گیا جیندہ کوئی نہ رہ گیا ہوئے موت دی تیاری نہ کرے تا کیا کرے اتھے بیوی آکھے بابا ردہ نہ الہ حرام جدے نہ بد ہو سکتے سنو نانے دے روزے تے پہنچا رمنے کربلا دا غریب جی میں تیرا پانی بندے ایمیں غریب دے رستے بندے و دین و الوداع کر کے پاردہ کر کے ڈرے کربلا دا غریب اور علماء فرمائیں شبیر نہیں شبیر دا جنازہ ودا ٹردہ ہاں آئیں جلے اور خوابہ دے ہاتھ رکھنا ستے عباس جے بھیرا ہن اکبر جے بچڑے ہن ناظرہ یمیناً و شمالا سجے ڈٹھے کھبے ڈٹھے آج کوئی لگام پکڑن والا کوئی نہیں آج کوئی رقاب پکڑن والا کوئی نہیں بسم اللہ و باللہ و علا ملت رسول اللہ میرے آقا گھوڑے تے سوار ہوئے خیمہ دے نیڑے ایک علم نصب کی دے اور علماء فرمینے نے علم اس واسطے نصب کی دے جتھو تک حملہ کریں ہانا وقت واپس آکے آکھنا اللہ اکبر تاکہ میریاں بہنہ میری تکبیر دی آواز سنیں تے انہاں نو پتہ ہوئے جو حالے جیند ہے سجے حملہ کرنا اسے علم قول کھبے حملہ کرنا اتنی جنگ کی تھی نا بدول دے تسے فضر حتیٰ کہ روایات میں مل دے میرے آقا نے فرات دا کنارہ خالی کرایا میرے آقا نے پانی دے گھوڑا داخل فرمایا اور اپنے حیوان نو پیا دے میرے قبلہ سعادت و دارے نے لکھے آدھن میں تسا تو ہی تسیں گھوڑے نو پیا دے پانی بھی ہاں قبلہ تعریف فرمائے لگدہ انجے جی میں امام دا کلام سمجھے حیوان اپنا چہرہ بلند کر کے حسین دو پھیرے اس تو تساں میں پانی پیواں فرزند زہرا فرمائے تو پیسے تا میں پیساں اسا انجے احترام نہیں انجے شبی نہیں بڑھے دے شبی ذوالجلال دی نہیں پہچانے آتا نانے دی امت نہیں پہچانے آتا نانے دی امت قبلہ لکھے جد آکھے نے میں نہیں تساں تو ہی تسیں پانی پی گھوڑے منہ پھیر لیا گویا کہ اپنی بے زبانی نال پیاد ہوئے بدور دا پتر تسا ہوئے میں پانی پیوا میرے آقا فرمینے تو پانی پیسے تا میں پیسا این میرے آقا نے چلو بھریا پیون دا ارادہ پہ کر دیں حسین بن نمیر کمینے تیر ماریا مظلوم تے لبا تے آ لگا خون لوڑ پیا مدینے دا منہ کر کے دے نانا آوے اجرکم اللہ اجرکم اللہ اتھائیں ایک کمینے آکھے جان دے شبیر دی غیرت کے آئے ایک سپاہی آدھے حسین تینو جنگ یادے فوجہ خیمے اج داخل ہو ہاشمی خون غیرت دا تقاضا زمانے دا امام گھوڑا دوڑائے لیکن بھینا دے خیمے محفوظ ہن اتھے روایات مل دے وقت دوجہ بھیدا تے آخری بھیدا دوبارہ امام خیمے آئے لیکن ہون دا سا جدہ پہلے آئے ہن تا زیادہ زخمی ہن یا جدہ ہون آئے ہوٹ گٹی ہوئے کوئی تیر سینے چ کوئی نیزہ پشتے چ ہائے آبرو کٹی ہوئے اللہ جانے بہنا کیمیں ٹوریا لیکن اتنا مل دے دوبارہ اسے علم قول آکے میرے آقا نے حملے دی ابتدا کی تھی جنہیں گئن خدا قبول کرے جنہیں اکھی سکتی مالے کربلا نصیب کری 12 میلہ دے ہے مقام نخیلہ 12 میل بن دیں
18 کلومیٹر تک فوج دوڑی جدے حملہ کرے نا بطول دا پت میدان خالی نظر آوے ہاں 12 میلہ تے جدہ مقام نخیلہ تے پہنچے حاطف دی آواز آئیے حسین وعدہ پورا اور ایک تھے علماء نے درد بھرا جملہ لکھے جدہ 12 میلہ تے گھوڑا دوڑائے نا کربلا دے غریب تے فوج دوڑے آکھیا کھڑ کے لڑو میرا اکبر لایا نے کھڑ کے لڑو میرے مہمان مارے نے شام دی فوج ایک بینو آکھیا حالے تا اکبر دا جگر کھا گیا سے حالے تا عباس دی موت مکا گئی ہے سے حالے تا بہن دی چادر دی فکر مکا گئی ہے سے ایدے نال اکبر ہوئے ہاں ایدے نال غازی ہوئے ہاں میلہ تے پہنچے حاطف دی آواز آئیے حسین وعدہ پورا کر میں تھے عموماً جملہ پڑھتا ہوں تلوار نے آمج بھائی پڑھیا اِنَّا لِلَّهِ لیکن نہیں تمام علماء لکھے تلوار نے آمج بھائی اور پڑھیا بسم اللہ و باللہ و علی ملت رسول اللہ اور اگلا جملہ فرمایا رضن بقضائہی رضن بقضائہی و تسلیما لعمر تلوار نے آمج بھائی گھوڑا دوڑایا میرے امام نے گھوڑا دوڑائی آنے جو بھیڑا دا چھیکڑی سلام کر رہا بھیڑا دے خیمیہ تک پہنچا میرے آقا گھوڑا دوڑائی آنے ایک کمینے نیزہ مارے ایک کمینے نیزہ مارے جڑا مظلوم دے سینے چاہ لگے اجرکم اللہ ایک نیزہ مارے جڑا غریب دے سینے چاہ لگے ترائے وار بس چھوڑ دے گئی تو جو میرے دیں گے ایسے ظلم ہوئے فرزند زہرا دے بے کمینے تیر مارے جڑا غریب دی پیشانی تے آئے بعض روایات دے جے ابو الحدوف کمینے تیر مارے بعض روایات دے جے ایک حرامی پتھر مارے شبیر دی پیشانی پھٹ گئی کمیز دا دامن سنبھال کے پیشانی دا خون بند پہ کرے دے ہن حرملہ کمینے ترائے پھلا تیر مارے غریب دے سینے چ لگا کنڈا لے پاسیوں پار ہو گیا حسین کڈھن دا ارادہ کیتا ہے تیر کڈ نہیں سکے میرے آقا نے جدا گھوڑے دیو خوچ پیشانی رکھے کنڈا لے پاسے تیر کڈیا خون دا جلو بھر کے سر تے سینے تے مر کے بیا دینا اس سے حالت جنانے نہ ملسا حقضا حلقہ جدی رسول اللہ اس سے حالت جھپڑے نانے نہ ملسا نانا جنو مہر نبوت سوار کرے نہیں نانا جنو سینے تے سوائے نہیں بعض روایات جے ترائی جلو بھر کے خون دے بطول دے پتر چہرے تے ملے بطول دے پتر اپنے سر دے والا تے ظلفن خون اپنی مظلومیت دا گواہ مظلوم آپ بنیا ہن روایاتی ملدہ ایک کمینے ایو جے نیزہ ماریا وہب مزدی نے پشت آلے پاسیوں نیزہ ماریا سینے آلے پاسیوں پار ہو گیا لیکن ایڈا کہہ رہا اے حرامی جدے نیزہ موڑے ہا اجرکم اللہ اجرکم اللہ چواں پاسیوں فوجہ تروٹ پئیاں کربلا دے ترائے سوار ہیں جڑے رخسارہ دے بھار نتھے بس آخری دو بین گھوڑا دوڑائے جو بینہ دا چھیکڑی سلام کر رہا تلوار دے آمیں جے جمارو مارو دی آوازاں اللہ جانے کیڑی مجبوری بنی بھج دے گھوڑے تو رخسارہ دے بھار نتھے شبیر ایڈی جان کی دیا اکبر دے بابے کوئی قریب نہ آندا کیا دے زندہ کیا دے روح پرواز کر گئی شمر حرامی آدھے میں جاندہ بہن دا پردہ منہ پیارس آدھے میں دی غیرت جاندہ گھوڑے تے رکھو دینا گھوڑے ادائی دوڑاؤ جدے علی دیا دیا دے خیر اے حرامی آدھے زندہ یا جواب دے سی جدہ گھوڑے تے بیٹھیں تے آنکھیں دے لٹ لو علی دیا دیا دے تاریخ آدیان حسین ارکان دے بھار تے زانو دے بھار ستارہ قدم غریب بھین دا پردہ بچا ویڑائے آدھے آئین حیاء کر حالتا میں جیدہ آدھے آئین او بہوڑیاں پردے دارے حالتا میں جیدہ
وجہ جتھے لتھے اتھے کٹھا نہیں، جتھے کٹھے اتھے دفن نہیں۔ کتنے قدم بعض لوگ آدھیں 17 قدم، جتنے ہی بڑھ دیں غریب بہن دا پردہ بچاوے۔ تاریخ آدھی ادو دروازے تے بہنہ کھڑیاں نتھا غریب بیٹھے آنا، ہر صحب مقدہ جملہ لکھے اٹھیویں آوات جان پوے، تارتن یقبو و تارتن یخود اٹھیویں آوات جان پوے، وات جان قدم ٹولے نا وات جان پوے نا، پچھو عابد حسین زخمیاں ٹورنا سگدا تا اٹھی دے کے ہوان، اٹھی دے انتا جن دے کے ہوان، اٹھی دا جو وقت بھیڑا دا سلام کر رہا، کوئی نیزہ مارے آ غریب جھڑ بویا، کوئی تلوار مارے آ غریب جھڑ بویا، آدھائی چارے تا وجہ لینا میری آتسیہ۔ اجرکم اللہ زیادہ رو دو وین ضرور پڑھ دا، ہن اتھے آ بیٹھے جتھے نبیہ ملنا، ہن اتھے آ بیٹھے جتھے زوارہ ملنا، ہن اتھے آ بیٹھے جتھے خالق نال وعدائی۔ ذرا ذہن بڑھا میں تینوں منظر وکھاوا، تاریخہ دی ٹرن دی طاقت مک گئی۔ ہن کربلا دے غریب انج دوئیں تلیاں زمین تے ٹیکیاں، کنڈالے پاسے دوئیں تلیاں ٹیک کے بھیڑا دے خیمے دے دروازے بیٹھے ہوئے۔ میں اتنا پڑھے ایک حرامی ترائے پھلا تیر مارے جیڑا زہر جو بڑھا ہویا، اس زہریلے تیر حسین دا جگر زخمی کر چھو، اس تیر دے بعد وقت اٹھی ون دی طاقت مک گئی ہے، ہونا دے این اللہ دے حالے میری آتسیہ۔ اجرکم اللہ زیادہ رو دو روایات تیری امانت لئی کر، نہ پڑھا آکھی نال کدیے جملے نہ پڑھا۔ ایک حرامی آئے جدا حسین بیٹھے آن، محققین علماء لکھے سالیا زرہ جو خون دے فوار، سالیا غریب زرہ جو خون دے خوار۔ ایک کمینہ سپیچھلے پشتالے پاسے کھڑ ہوئے، بدن تجا نظر کوئی نہیں آئی جو مظلوم نو ظلم کرا، اللہ اس کمینے تے لعنت کرے، اس ایک پیر ہوائے جو بلا لگی دے، اللہ جانے کیڑا ظلم کی تے غریب رخسارہ دے بھار، ایو وینے جڑا زری تے لکھا کھڑے، باروا دے میرا سلام ہوئے اس مظلوم عابد، السلام علی خط الطریب میرا سلام ہوئے، انہا رخسارہ دے جڑے کربلا دی زمین تے۔ نہ کوئی پڑھ سکتے نہ کوئی سن سکتے، 7 تیر لکھے نا ہمارے شہری، 7 تیر لکھے نا میں 2 پڑھے تے آپ اندازہ لا بھیڑا دی کیڑی آدھ اتھے روایات ملدہ اس کئی قاتل آئیں تے واپس ورگے، ہن غریب دے اٹھن دی طاقت مک گئی ہے، جدہ شمر کمین آئے مظلوم دیا ظلفے جا ہاتھ پایا سے، ہر عالم لکھے وعدہ زفر وعدن جالے سن علا صدرے، اے حرامی حسین دے سینے دے آ بیٹھ، پشتے بھار لیڈا کے غریب دے سینے دے سوار، نگاہی بلند کر کے آدن کیڑی اچھی جا پہ آ بیٹھے، میں پڑھ چھوڑا تے سن چھوڑا بھیڑ 70 قدم دے
کتاب تو لے کے لہوف اور مکتر ابی مخدب تو لے کے میرے قبلہ تک سعادت الدارین 13 صدیاں دے ہر عالم لکھے کمینہ غریب دے سینے دیا دو وین حوصلے نال سائی گاڑ بیا جدہ سینے دے بیٹھے فرمائے دن کڑی اچھی جا دیا اور میرے آقا فرمائے گریبان دے بٹن کھول آدھے کیوں حسین فرمائے دن میں نو نانے فرمائے تیرا قاتل ابلا کو کتا ہو سی جدہ سینے دے بٹن کھولے فرمایا میرے نانے سچ فرمائے میں نو پاک لگ گئے میری سکینہ یتیم ونوال تم وہ کتیں جیدہ تعارف نانے کھرائے لیکن آخری حجت تمام کر گیا دن ہائیں شمر کمینہ میری ماں بطول نہیں میرا نانا رسول نہیں میں مہر نبوت سوار نہیں کیوں مرے نہیں اس نے کمینہ دے ہون میں ضرور ذبح کرے سا جدہ کتے جلب سنے قریب غریب کمینے نو غصائے مدرون دیا ظلفہ جہات پایا سا ضربہ مار دیا شروع کی دیا سبھین 70 قدم دیا کھڑی ہے جیڑی باب نال خدا نہیں بولیا دیئے یا غرنا سال آتنظر اخی ویقتل ابی عبداللہ وہ کمینہ دوے دا کھڑے میرا بھرا اجرکم اللہ دادر بس آخری جملہ کربلا دی زمین زلزلہ آئے سورج دی روشنائی مک گئی دھوڑا پھٹیاں ملائکہ کوہرام آخری وین دادر میں ترائی کوششاں پڑیاں پہلے صحابہ نو بلایا ود پٹیاں بدھیاں ود اپنے بھیڑا دا پردہ بچاون واسطے غریب 17 قدم توڑے کولو پچھنا بچ گیا اس بھیڑ دا پردہ نالامہ محمد یار شاہ صاحب کی بلا فرمائے دے آنا غلط پڑھ دے دو لوگ جڑے آدھن یارہ دی رات لٹی ہے قبلہ فرمائے دے ہونے آئے رات کوئی نہیں چٹا دی ہاں ادو بھرا چھیکڑی سجدہ دیتا ہے گھوڑے علی دیا دھیا دیکھو شمرنے دے